وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. سنا جس کسی نے کلام محمد صلی اللہ سارے بلند آواز آقا اسلام کا جمہور پر محمد. سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد. ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد. پروانے اور قرآن دیو ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، اور درود و سلام آقا دو جہاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی سے. اللہ والو پہلی مرتبہ تساں احباب کی زیارت کرن دا موقع میسر آیا ہے. اللہ کو دعا ہے کہ اللہ میری حاضری اور تساں تمام دی تشریف آوری نو اپنے دربار اندر قبول و منظور فرما. میرے تو قبل تساں احباب نے جاندار شاندار خطابات سماعت فرمائے، اور میں ادنا کا طالب علم تساں احباب کا زیادہ دے ٹائم نہیں لینا چاہتا. مختصر وقت دے اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا مقام و مرتبہ، پیغمبر دی شان، پیغمبر دی عظمت، آقا دی رفعت، آقا دی بلندی تساں احباب تک پہنچانا چاہنا. اللہ حق تک بیان کر کے اور دے تے عمل کرن دی توفیق عطا فرما دے.
پروانیوں قرآن دیو دنیا کے اندر بڑے بڑے شانہ والے آئے نے، بڑے بڑے مقام و مرتبے والے آئے نے، بڑیاں بڑیاں عظمتاں والے آئے نے، لیکن جیڑا مقام، جیڑا مرتبہ، جیڑی عظمت، جیڑی شان میرے تے تواڈے پیرو مرشد نوں ملی ہے اور کسے دے حصے آئی نہیں آئی۔ اور پروانیوں اج یہی تواڈے سامنے بیان کراں گا، آمینہ دلال علیہ السلام دا مقام و مرتبہ بیان کراں گا۔ پروانیوں جیڑی آیت مبارکہ میں تساں احباب کے سامنے تلاوت کی ہے، اس آیت مبارکہ دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں 8 صفتاں بیان کیتیاں نے۔ کنیاں صفتاں؟ کنیاں؟ ہن گندے جایا جے اور قرآن سن کے اپنے دل منور کر لیا جے، اپنے دلاں دیاں جڑیاں بنجر زمیناں نے اے سیراب کر لیا جے، کنا دیاں اور دماغ دیاں کھڑکیاں کھول کے آمینہ دلال دی شان سماعت فرمایا جے۔ آواز آندی ہے مولا فرماندے نے، اللہ فرماندے نے یا ایھا النبی سبحان اللہ۔ اجے سارے نہیں بولے، جنوں آقا تیرا جنہ پیار ہے اونی بلند آواز کر کے سبحان اللہ سبحان اللہ۔ یا ایھا النبی سبحان اللہ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ آپ سنیا دے اور گنیا جا علیہ السلام دیا صفتاں کنیاں نے اس آیت کے اندر۔ اللہ فرماندے نے یا ایھا النبی سبحان اللہ، اے نبی نبوت بھی ایک صفت ہے، گندے گایا جے یا ایھا النبی انا ارسلناک سبحان اللہ۔ اے رسالت بھی صفتیں کنیاں ہو گیاں؟ 2 ہو گیاں، شاہدہ سبحان اللہ 3 ہو گیاں، ومبشرا 4 ہو گیاں، ونذیرا 5 ہو گیاں، وداعیا الی اللہ بإذنہ 6 ہو گیاں، وسراجا منیرا۔ سراج بکری صفتے تے منیرا بکری صفتے اس آیت کے اندر گوجرے واریا میرے اللہ نے میرے پیغمبر کی عظمت بیان کی ہے، میرے آقا دیاں 8 صفتاں بیان کیتیاں نے۔ ہن ترجمہ بھی سماج فرما لیا جے۔ اللہ فرماتے نے یا ایھا النبی سبحان اللہ۔ آج میں قرآن رج کے پڑھنا ہے، تسی بھی سنو گے نا انشاءاللہ۔ آج میرا جی کرتا ہے کہ میں تانوں قرآن رج کے سناواں۔ آج قرآن کی بارش ہوئے گی، عرشہ والا رحمان راضی ہو جائے گا۔ تسی بھی راضی ہو نا انشاءاللہ؟ برداشت کرو گے مینوں انشاءاللہ؟ اللہ تہاڈی محبت قبول فرمائے، آمین۔ گوجرے والے اللہ تانوں سلامت رکھے، آمین۔ یا ایھا النبی اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، یا ایھا النبی انا ارسلناک سبحان اللہ، اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اساں نے تانوں رسول بنایا ہے، سبحان اللہ، اساں نے تانوں بنا کے بھیجا ہے شاہدہ سبحان اللہ۔ اجے سارے نہیں بولے شاہدہ شاہدہ۔ او گوجرے والیا زندگی دا کوئی پتہ نہیں اگلی بار ساڈی ملاقات ہوے یا نہ ہوے، آئندہ ساڈی ملاقات ہوے یا نہ ہوے، پروانیوں قرآن دیو اج چھڈ لا کے آمینہ دلال دی شان سن لو تے دلوں سبحان اللہ کہہ دو شاہدہ شاہدہ۔ سونیا سی تانوں شاہد بنایا وے
मुबशिरा, सानू खुशखबरी देने वाला बना के भेजा है। व नज़ीरा, सानू जहन्नम तो अल्लाह के अजाब तो डराने वाला बना के भेजा है। वदाइयन इलल्लाहि बिइज़्निही, अल्लाह की तरह बुलाने वाला बना के भेजा है। वसिराजम मुनीरा, सोने असी तानू चन्न ही बनाया है, असी तानू सूरज ही बनाया है। एक आसमान दा चन्न है, एक जमीन दा चन्न है, एक आसमान दा सूरज है, एक जमीन दा सूरज है। अल्लाह अम्मा जी आशा सिद्दीका दी कब्र ते करोड़ा रहमतां नाज़िल फरमा दे। मेरी ते तुहाडी मां अम्मा जी आशा सिद्दीका अपने अंदाज से कह रही आंदियां पता की ने, लना शमसुन वलिल आफाकी शमसुन, लना शमसुन वलिल आफाकी शमसुन व शमसी खैरुन शमसिस समा व इन्ना शम्सा तत्लू बाद फज्रिन व शमसी तालिउ बाद इशा। आंदियां ने लोगो, एक आसमान का सूरज है और एक मेरा सूरज है, एक आसमान का सूरज है, एक मेरा सूरज है। हुण दोनों का मुकाबला अम्मा जी आशा सिद्दीका कर रही ने, दोनों के दरमियान फर्क कर रही ने। आंदियां ने लना शमसुन वलिल आफाकी शमसुन व शमसी खैरुन मिन शमसिस समा, और दुनिया दे लोगों जेड़ा मेरा सूरज है वो आसमान दे सूरज नालों बेहतर है। मेरा सूरज कौन है? आमिना दा लाल है, आमिना दा लाल मेरा सूरज है। और फरमांदियां की ने, व इन्ना शम्सा तत्लू बाद फज्रिन व शमसी तालिउ बाद इशा। लोगो आसमान दा सूरज ए फजर तो बाद तुलू हुंदा है, मेरा सूरज इशा दे बाद तुलू हुंदा है। नारे तकबीर, नारे मुस्तफा, हजरते मुस्तफा, हजरते मुस्तफा, हजरत मौलाना उस्मान यज़दानी साहब। आसमान दा सूरज फजर तो बाद तुलू हुंदा है, मेरा सूरज इशा तो बाद तुलू हुंदा है। आसमान दा सूरज जदों आराम पिया करता हुंदा वे, मेरा सूरज उदों कयाम पिया करता हुंदा। कटन रातां मुसल्ले ते खलोतियां पैर सुज जावन, कटन रातां मुसल्ले ते खलोतियां पैर सुज जावन। खुदा आखे न जा दिसना इबादत एहो जई होवे, खुदा आखे न जा जितना इबादत एहो जई होवे। परवाने कुरान दे मैं तुहाडे सामने आमिना दे लाल सलाम दी जेड़ी शान मुकाम मर्तबा कुरान पाक विचों 8 किस्सां बयान कीतियां ने, और 5 ओ औसाफ ने जेड़े आमिना दे लाल ने अपनी जुबान विचों बयान कीते ने। सहीह बुखारी दी रवायत है, आमिना दे लाल इस्लाम फरमाते ने, जग्गां दे पीर फरमाते ने, ओती तू खमसन लम युतहुन्ना अहदुन क़बली। जग्गां दे पीर फरमाते ने, रब्बुल आलमीन ने 5 ऐसे उसाफ मैनू अता कीते ने जेड़े मेरे तो पहले रब्बुल आलमीन ने किसी नू भी अता नहीं कीते। हुण नोट करिया जे, गौर करिया जे, पहली सिफत केड़ी है, पहला उसाफ केड़ा वे। जग्गां दे पीर फरमाते ने, नुतिरतु बिर्रु बिमसीरत शहरिन। सुभान अल्लाह। जग्गां दे पीर फरमाते ने, रब्बुल आलमीन ने मेरी मदद की है मेरे दुश्मन तो 1 महीने की मसाफत से रब्बुल आलमीन ने दुश्मन के दिल विच मेरा रोब पा दिता वे। सुभान अल्लाह।
کس طرح ایک دشمن آقا علیہ السلام والا آ رہا اودے تے آقا علیہ السلام دے درمیان کنا فرق ہے 1 مہینے دا وہ سفر کرے گا 1 مہینے تک آقا علیہ السلام تک پہنچے گا اتنا صبر ہے کہ او دے دل وچ میرے پیغمبر دا روگ ہے سبحان اللہ اے صفت اے شان رب نے آقا علیہ السلام تو پہلے کسی نے عطا کیتی نہیں کیتی میرے الفاظ نہیں بخاری شریف دی روایت ہے آمینہ دلائے السلام فرماتے ہیں دوسری کیڑی صفت ہے دوسرا کیڑا خاصا ہے آقا فرماتے ہیں وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطُهُورًا جگاں دے پیر فرماتے ہیں رب العالمین نے میرے واسطے اس ساری زمین نو مسجد تے پاک بنا دیتا ہے پہلی امتاں تے اے سی انہوں نے عبادت کرنی اپنے گرجے وچ جاندے اپنے کلیسے وچ جاندے ہن جس طرح ہندو عبادت کرتے ہیں اپنے جا کے مندر وچ کرتے ہیں سکھ کرتے ہیں اپنے گردوارے میں جا کے کرتے ہیں عیسائی کرتے ہیں اپنے چرچ گرجے وچ کرتے ہیں لیکن جگاں دے پیر فرماتے ہیں میری امت دا ایک بندہ وے کسے سفر تے جا رہا وے کلا کسے پچھڑ گیا وے اوتھے کوئی دور دور تک مسجد نظر نہیں آندی پانی نظر نہیں آندا مٹی دے نال تیمم کر کے اوتھے ہی نماز پڑھ جاندا وے اللہ او دی نماز قبول فرما دیندا آمینہ دے لال تو پہلے کسے نو شان ملی نہیں اے صفت ملی ہے آمینہ دے لال نو اے مقام ملی ہے آمینہ دے لال نو اے عظمت ملی ہے آمینہ دے لال نو پروانے او قرآن دے اگلی صفت جیڑی ہے اگلا خاصہ کہڑا ہے جگاں دے پیر فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْمَغَانِمُ سبحان اللہ وَلَمْ تُحِلَّ لِأَحَدٍ قَبْلِي جگاں دے پیر فرماندے نے رب العالمین نے میرے واسطے مال غنیمت نو حلال کر دیتا جڑا آقا علیہ السلام تو پہلے کسے نو بھی حلال نہیں آمینہ دے علیہ السلام تو پہلے پہلی امتاں وچ مال غنیمت اے جڑا مال اکٹھا ہو جاندا اے کسے واسطے حلال نہیں اے مال اکٹھا کر کے پہاڑاں تے چھڈ ہوندے اگ ہوندی او سامان لے کے چلی جاندی لیکن میرے آقا علیہ السلام دی امت واسطے رب العالمین نے حلال کر دیتا ہے جس طرح پہلی امتاں قربانی کر دیا سن قربانی دا گوشت نہ آپ کھاندے نہ کسی نو کھلاندے او دا جڑا گوشت پہاڑاں تے رکھ ہوندے اگ ہوندی جیدی قربانی قبول ہوندی او دا گوشت لے جاندی جیدی قربانی قبول نہ ہوندی او دا گوشت اوتھے پیا رہندا ایدی وجہ تو لوکاں دے سامنے راز آؤٹ ہو جاندے ایدی قربانی قبول ہوئی ہے ایدی قربانی قبول نہیں ہوئی اس طرح پہ لڑائیاں ہوندیاں جھگڑے ہوندے حضرت آدم علیہ السلام دے 2 پتر نے ایک دا نام حابیل ہے ایک دا نام قابیل ہے دونوں نے قربانی کی ہے چھوٹے کی قربانی قبول ہو جاندی ہے بڑے کی قربانی قبول نہیں ہوئی بڑا آندا چھوٹیا تیری قربانی قبول ہو گئی ہے میری قربانی قبول نہیں ہوئی میں تینوں قتل کر دیواں گا میں تینوں مار دیواں گا چھوٹے کی قربانی قبول ہوئی ہے اس وجہ تو بڑے نے چھوٹے نو قتل کر دتا ہے رب العالمین نے ساڈے تے آسانیاں کر دتیاں نے اللہ فرماندے نے امت محمد ساڈے واسطے آسانیاں اے قربانی تسی کر لو آپ بھی کھا لو لوگوں بھی کھوا دو تے ذخیرہ بھی کر لو رب العالمین نے آسانیاں کر دیتیاں نے عرشاں والے رب نے پردے پا دیتے ہیں کہ اس طرح ہی رب العالمین نے ساڈے واسطے مال غنیمت حلال کر دیتا ہے جڑا مال ہے تسی تقسیم کر لو اے جڑے غلام جڑے بندے پکڑ لے نے انہاں نو تسی غلام بنا لو جڑیاں عورتاں پکڑنیاں نے انہاں نو تسی چاہے بیویاں بنا لو چاہے نوکرانیاں لونڈیاں بنا لو سبحان اللہ اے کیڑے تے سان ہے امت محمدیہ تے آمینہ دے لال دی امت دے اور جگاں دے پیر علیہ السلام فرماتے نے وَأُوتِيتُ الشَّفَاعَ جگاں دے پیر فرماتے نے رب العالمین نے مینوں شفاعت دا حق ادا دیتا ہے قیامت دا دن ہوئے گا رب العالمین بڑے غصے میں جلال وچ ہوں گے تے لوگ کی کرن گے سارے کٹے ہو جان گے جگاں دے پیر فرماندے نے سارے لوگ کٹھے ہو کے حضرت آدم علیہ السلام دے کول آن گے آ کے آکھن گے فیقولون لہو انت ابو البشر خلقک اللہ بیدہ
ونفخ فيك من روحه وأمر الملائكة فسجدوا لك. حضرت آدم علیہ السلام دے کول لوگ آن کے آگے آکھن گے یا آدم انت ابو البشر. اے آدم تسی بشراں دے باپ ہو, تانوں رب نے اپنے ہاتھ نال بنایا ہے اور تواڈے وچ رب العالمین نے اپنی روح پھونکی ہے. بچوں بیٹھ جاؤ, اندر آ جاؤ. تواڈے جسم وچ رب العالمین نے توجہ میرے والی ہے, توجہ میرے والی. میں اپنی گل جلدی ختم کر دیواں گا. گل دی مجھے سمجھ نہیں آ رہی؟ میری گل سمجھ آ رہی؟ آمینہ دلال فرماندے نے حضرت آدم علیہ السلام دے کول لوگ آ کے کہن گے آدم جی تسی انساناں دے باپ ہو, رب العالمین نے تواڈے واسطے فرشتیاں نوں آکھیا کہ اے اگے سجدہ کرو. آدم علیہ السلام فرمان کے دسو کی گل ہے؟ آکھن گے اللہ دے اگے سفارش کردے ہو. حضرت آدم فرمان گے نا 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 اذهبوا الى غیری اذهبوا الى غیری اذهبوا الى نور. حضرت آدم علیہ السلام فرمان گے میں تہاڈی سفارش نہیں کر سکتا, میرے تو علاوہ کسی ہور ول چلے جاؤ, میرے تو علاوہ نوح علیہ السلام ول چلے جاؤ. حضرت نوح علیہ السلام ول آ جان گے تے لوگ کی آکھن گے یا نوح انت اول الرسل الى اهل الارض وسماك الله عبدا شکورا. حضرت نوح علیہ السلام ول لوگ آن گے آکھن گے نوح جی تسی پہلے رسول ہو, سانوں رب نے پہلا رسول بنا کے بھیجا ہے تے رب نے تہاڈا نام عبد شکور رکھیا ہے. تے فرمان کے دسو کی گل ہے؟ آکھن گے اللہ اگے سفارش کردے ہو. حضرت نوح علیہ السلام فرمان گے نا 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 میرا رب اج بڑے غصے وچ, انہیں غصے وچ نہ رب پہلے وچ نہ اللہ کدی بھی انہیں غصے وچ آئے گا. اذهبوا الى غیری اذهبوا الى غیری. چلدیاں عیسیٰ علیہ السلام تک آ جان گے. عیسیٰ علیہ السلام تک آئے تو عیسیٰ علیہ السلام کا بھی یہی جواب ہوئے گا اور لوگوں میں تہاڈی سفارش نہیں کر سکتا, لیکن میں تہاڈی ایک بندے وال تہاڈی میں راہ دار دینا وا, تانوں راہ دکھا دینا وا, وہ ول تر جاؤ, اور تہاڈی مدد کر سکدا وے, اور تہاڈی گل سن سکدا وے, تہاڈی سفارش کر سکدا وے. جگتاں دے پیر فرماندے نے سارے میرے ول آ جان گے, سبحان اللہ, سارے میرے ول آ جان گے. آقا فرماندے نے فاسجدوا تحت العرش فیقال یا محمد ارفع رأسک. سبحان اللہ. جگتاں دے پیر فرماندے نے میں اللہ دے عرش دے سائے تلے سجدے تے بیٹھ جاواں گا تے اللہ آکھے گا یا محمد, اے محمد صلی اللہ علیہ وسلم ارفع رأسک. اے سونے اپنا سر چکو, جے واسطے تسی سفارش کرو گے میں تہاڈی سفارش قبول کراں گا. آئی میرا آقا یہ ورگا کوئی ہور ہے نہیں, یہ ورگا لبا کی سانوں کوئی ضرورت ہے سانوں تے لوڑ کوئی نہیں, لب کے لے آؤں دی مولا کمی پھٹی کوئی نہیں, سونے نو بناؤں دی ساڈیاں تے لوڑاں سونا مدنی مکا گیا, دینی دنیا بھی کرنا سبھی سمجھا گیا, لوڑ نہیں قرآن دیتی پورا پریشان دی, جگ وچ تم پہ گئی بدری منیر دی. پروانے قرآن دیو. آمینہ دل علیہ السلام فرماندے نے رب العالمین نے مینوں شفاعت عطا کیتا ہے تے پنجویں صفت ہوے رب العالمین نے جڑی میرے علاوہ کسے نوں نہیں دتی. وہ آقا فرماندے نے وکان النبی یبعث الی قومه خاصۃ وبعثت الی الناس عامۃ. سبحان اللہ. آقا فرماندے نے پہلے نبی آئے نے اپنی اپنی خاص قوم وال آئے نے,
لیکن رب العالمین نے مینوں قیامت تک آنے والے فرد و بشر واسطے نبی بنا کے بھیجا نہیں سمجھے تو قرآن سنا دے قرآن سنو گے سبحان اللہ آکھو گے آؤ نا ذرا قرآن سن لو ہاں نبی ایک اپنی قوم والا آیا وے اللہ فرماندے نے وا الی مدین اخاہم شعیبا قال یا قوم نوٹ کریا جے قال یا قوم اللہ فرماتے نے مدین والے میں شعیب علیہ السلام نو بھیجیا آ کے کی اندے نہیں یا قوم اے میری قوم اے میری قوم ایک اور نبی ہے اے نبی آیا اے قوم عاد وال اللہ فرماتے نے ویلا عاد اخاہم ہودا قال یا قوم اللہ فرماتے ہیں وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ ایک نبی ہو رہے اللہ فرماتے ہیں إِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ اب دیکھئے جی قوم آ رہے ہیں إِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ سلام دی واری آئی اللہ فرماتے نے اذ قال موسیٰ لقومہ عیسیٰ علیہ السلام دی واری اللہ فرماتے نے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ اے بنی اسرائیل نو پکار رہے ہیں ہن واری آمینہ دے اولاد دیاں واریاں آ گئیاں شمس الضحیٰ دیاں واریاں آ گئیاں بدر الدجا دیاں واریاں آ گئیاں مسر وفا دیاں واریاں آ گئیاں واریہ بطحا دیاں واریاں آ گئیاں امام الانبیاء دیاں واریاں آ گئیاں چکاں دے پیر دیاں واریاں آ گئیاں تے میرے آقا دی واری آئی نا اللہ نے آقا سونے اپنی زبانی آپ بھی کہہ دے قل یا ایھا الناس ارے سارے نہیں بولے قل یا ایھا الناس قل یا ایھا الناس میرا خیال تو انہوں سمجھ نہیں آئی پہلے نبی کی آنے نے یا قومی میرے نبی کی آنے نے قل یا ایھا الناس قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا ساری کائنات دے لوگوں ہائے ساری کائنات دے لوگوں میں تواڈے سارے ول نبی بنا کے بھیجا گیا اجے نہیں سمجھے تو ایک اور مقام سن لو اللہ فرماتے ہیں وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا اللہ فرماتے ہیں سونیا محبوبہ اسی تانوں سارے جہان واسطے مکمل جتنی بھی کائنات ہے سارے واسطے اسی تانوں بشیر تے نذیر بنا کے بھیجیا ساری کائنات واسطے چاہے کوئی درخت ہے چاہے کوئی پتھر ہے چاہے کوئی جن ہے چاہے کوئی انسان ہے تانوں سارے واسطے نبی بنا کے بھیجیا آکھو گے دلیل سنانے نے مطلب آمینہ دے علیہ السلام میرے تو تواڈے پیر مرشد جناب محمد رسول اللہ میں آخیا نا کہ شجراں واسطے درختاں واسطے بھی نبی بن کے آئے نے کس طرح آقا علیہ السلام میرے تے تواڈے پیر مرشد پہلے خطبہ ارشاد فرمایا کرتے سن ایک درخت دے تنے نہ ٹیک لگا کے درخت دے تنے نہ ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کرتے سن ایک انصاری قبیلے کی عورت آ کے کہنے لگی سونے محبوبہ میرا جی کرتا ہے کہ میں تانوں ایک ممبر نہ بنا کے دیواں اس عورت نے جس طرح اے ممبر ہے تینہ سیڑھیاں والا اے ممبر بنا کے پیش کیتا جگاں دے پیر علیہ السلام نے جدوں اس تنے نو چھڈیا
حدیث دے الفاظ نے، حدیث پاک دے الفاظ نے، میں اپنے گناہگار اکھاں نہ حدیث ویکھی ہے، میں پڑھی ہے۔ آمینہ تیرا علیہ السلام دی جدائی دے نال او جڑا تنا ہے، صحابہ فرماتے نے اس طرح روندا وے جس طرح بچے روندے نے، سبحان اللہ، چیخاں اس طرح ماردا وے۔ دوسری روایت وچ جس طرح حاملہ اونٹنی چیخاں ماردی ہے اس طرح سکیاں پر کے روندا وے۔ صحابہ فرماتے ہیں آقا علیہ السلام منبر تو اتردے نے، اس تنے نو اپنے سینے نال لایا تے نال اودے ہاتھ پھیردے نے۔ صحابہ فرماتے ہیں جس طرح بچہ سکیاں پر کے روندا روندا چپ کردا وے، تنا بھی اس طرح رو رو کے چپ کر جاندا وے۔ آقا فرماتے ہیں اے میرے صحابہ، اگر میں اس تنے نو چپ نہ کراندا قیامت تک واسطے اس تنا روندا ہی رہندا۔ سبحان اللہ، اے تے تنا انہاں نے پتھر دی گل نہیں کیتی ہے۔ آقا علیہ السلام احد پہاڑ تے موجود نے، میرے آقا تے نال صدیق اکبر آخو رضی اللہ تعالی عنہ بھی نے، میرے فاروق اعظم آخو رضی اللہ تعالی عنہ بھی نے، میرے عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ، یہ تینوں آقا علیہ السلام دے نال موجود نے۔ ایک پہاڑ اچانک ہلنا شروع کر دیندا ہے، اچانک ہلنا شروع کر دیندا ہے تے جکا دے پیر علیہ السلام اپنا پیر مبارک اس پہاڑ تے مار دینے۔ آقا فرماندے نے اسبت یا احد فإن عليك نبي وصديقا وشهيدا، او احد رک جا، ٹھہر جا، تیرے اتنے ایک نبی ہے، ایک صدیق ہے تے دو شہید کھڑے ہیں۔ حدیث پاک کے الفاظ میں پہاڑ ہلدا ہلدا اسے ٹائم رک گیا، آج تک احد پہاڑ سے زلزلہ نہیں آیا، اور میرا یقین تے ایمان ہے قیامت تک احد پہاڑ ہلے گا نہیں۔ سبحان اللہ، یہ احد پہاڑ سی، پہاڑ میرے نبی کی گل مندا سی، لیکن اج دا مسلمان کلمہ پڑھ کے آندا ٹھیک نبی پاک نے تے ٹھیک آخیا، میں ادھروں بھی ذرا پوچھ لواں، میں ادھروں بھی ذرا رہنمائی لے لواں، میں ذرا مامے تے پھوپھیاں تو بھی پوچھ لواں، میں ہن داڑھی رکھ لی میرا رشتہ نہیں ہوے گا۔ او بھراوو میں تواڈے نالوں چھوٹا واں، کئی میرے نالوں وڈے نے اتنے بیٹھے نے، میں اشارہ نہیں کرنا چاہتا انہاں دی داڑھی نہیں، کہندے کہ رشتہ نہیں ہوندا، میں تواڈے نالوں چھوٹا ہاں نا، چھوٹا ہے نا، ہلے میں طالب علم، میری منگنی ہو گئی، داڑھی رکھی نا، میں رکھی نا داڑھی، میں رشتہ ہویا کہ نہیں میرا؟ اور یار مولویاں دے مول صاحب کہہ رہے سن میرے تو پہلے چار شادیاں نے۔ چند دن پہلے حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصلہ آبادی، اللہ انہوں کی زندگی دراز فرمائے، نام سنیا تھی انہوں کا، خطاب ہی سنے نا انہوں نے، میں گھر گیا، میں آخر قاری صاحب تاری ماشاء اللہ اولاد کنی ہے؟ فرمان لگے میرے 17 بیٹے نے، 17 بیٹے نے تے 8 بیٹیاں نے، 17 بیٹے تے 8 بیٹیاں۔ میں کہا بیویاں کنیاں؟ 4 بیویاں نے۔ اور دسو مولویاں کوئی چھوڑیا ہے؟ تسی جانتے ہو کہ داڑھی بیاہ تو بعد رکھاں گے، رشتہ نہیں ہوئے گا۔ رب العالمین دی قسم ہے، کوئی ساڈے پاس فیصلہ آباد بزرگ خطیب نے، انہاں نال جوان لڑکیاں شادی دی خواہش مند نے۔ برکت کا دی ہے، دین دی برکت ہے۔ ہن اسی داڑھی منوا لواں گے، جیڑی سنت رسول ہے اسی گٹراں وچ سٹ آواں گے، قیامت دا دن آئے گا، رب العالمین دی قسم ہے، آمینہ دے اعلان فرماندے نے قیامت دا دن آئے گا، میں اپنے بندیاں اپنے امتیاں نو اپنے حوض کوثر دا پانی پلاواں۔ حوض لگا ہوئے گا، ایک کونے پہ میرا صدیق بیٹھا ہوئے گا، آپ رضی اللہ تعالی۔ یار بولتے کیوں ڈر لگتا ہے؟ سپیکر میں میں بول رہا ہاں، باہر میری آواز جا رہی ہے، لیکن تسی کیوں نہیں بولتے؟ میں کلا ہو کے تھوڑے نال زیادہ آواز ہے، تسی اتنے بڑے ہو کے پھر بھی میرے تھوڑی آواز ہے۔ ایک کونے پہ کون ہوئے گا؟ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، دوسرے کونے سے میرے فاروق ہوں گے، تیسرے سے میرے عثمان، اور چوتھے سے میرا علی ہوئے گا۔ آقا فرماندے نے میں اپنے امتیاں نو پانی پلاواں گا، حوض دا پانی پلاواں گا، کئیاں نو سونے دے پتراں نہ پیاواں گا۔
کئی چاندی کے برتن آنا پیا مانگا، کوئی ایسے خوش نصیب ہون گے جنہوں نے میں اپنے ہاتھوں نہ پانی پلا وہ کنہوں نے ملے گا؟ آقا فرماتے نے میری امت دے وہ لوگ جنہ دے وضو دے آثار وضو کرن دے جڑے نے نشان سامنے چمک رہے ہون گے انہوں نے میں پہچان لواں گا۔ وضو ہی کرے گا جنہیں نماز پڑھنی ہو، جنہیں نہ نماز نیتی نہ قضا کیتی انہیں کتوں نظر آنا؟ آقا فرماتے ہیں میں انہوں پہچان لواں گا کہ ایک ایسا ٹولہ آئے گا، ایسا گروپ آئے گا، ایسا گروہ آئے گا، وہ کیسا گروہ ہے؟ انہوں کی نشانی بھی چنتیاں والی ہوئے گی، لباس چنتیاں والا ہوئے گا، بڑا چنتیاں والا چہرہ لے کے آن گے تے اچانک انہوں کے اگے دیوار ہو جائے گی، انہوں کے اگے دیوار ہو جائے گی۔ تے جگہ نے پیر علیہ السلام فرماندے نے اے دیوار ہو جائے گی تے میں جبریل نو پوچھاں گا اے جبریل کی گل ہے؟ اے میری امت ہے، اے میری امت دے لوگ نے، انہاں دے اگے دیوار کیوں ہو گئی ہے؟ جبریل آکھے گا سونیا تانوں پتہ ہی نہیں انہاں نے تواڈے جان دے بعد کیڑیاں کیڑیاں پچھنا شروع کر دتیاں نے، تواڈے دین دا حلیہ ہی بگاڑ دتا ہے، تواڈیاں سنتاں نوں بگاڑ دتا ہے، تواڈیاں سنتاں نوں انہاں نے کتر کے، تواڈیاں سنتاں نوں انہاں نے مڑ کے گڈراں وچ سٹ دتا ہے۔ آیا ایک ٹولا چہرے چند نورانی میں مومنا والی پوری پائی نشانی میں پراں ہٹایا دوروں ملک نورانی نے قدرت و مولا وچ کند ٹکائی چٹھی اسمان سرور احمد نو آئی اے نہیں امت تیری احمد پیاریا دین رسولہ تیرا اتنا بگاڑیا دین وچ رسنا کر کے دین نو اجاڑیا دین وچ اتنا شاری بدعت چلائی چٹھی اسمانوں سرور احمد نو آئی پروانے قرآن دیو میرا جی کرتا ہے میں اپنے پیغمبر کا ایک معجزہ بھی تواڈے سامنے بیان نہ کر دوں۔ جگہ نے پیر علیہ السلام ہجرت کر کے میرے آقا علیہ السلام مدینیوں مکے والے مکیوں مدینے والے جا رہے ہیں۔ اللہ سانو سارے اتوں دیا حاضریاں نصیب فرما دے۔ مکے والیاں نے میرے آقا علیہ السلام دے قتل کے منصوبے بنا لینے، جگہ تے پیر علیہ السلام نے مکہ چھڈیا تے مدینے والے جا رہے ہیں تے جاندیاں جاندیاں راہ وچ ایک کلی آ جاندی ہے، کلی وچ ایک بڈھڑی جی مائی بیٹھی ہے تے لاگے ایک ماڑی جی بکری بننی ہے کہ میرے آقا علیہ السلام نے نال حضرت ابو بکر تے نال ایک غلام ہے عامر بن فہیرہ آمینہ دے علیہ السلام دے نال نے جدوں اوتھے پہنچے جگہ دے پیر علیہ السلام اس مائی دے کول پہنچے، مائی نے جگہ دے پیر علیہ السلام دا چہرہ دیکھیا تے مائی حیران ہو جاندی ہے۔ کدی آقا علیہ السلام دا چہرہ ویندی ہے، کدی میرے پیغمبر دا چہرہ ویندی ہے۔ آقا فرماندے نے مائی ساڈے چہرے تے ویندی پئی ہے، حیران تے ہو رہی ہے، کچھ کھان پین واسطے ہے کہ نہیں؟ کہنے لگی سونے مہمانوں شام تک ٹھہرو، میرا خامد بکریاں چران واسطے گیا ہے، وہ بکریاں لے کے آئے گا تو میرے جار جا کے دودھ پلاواں گی۔ جگہ دے پیر فرماندے نے ٹائم ساڈے کول بہت تھوڑا ہے، یہ جیڑی بکری بننی ہے یہ ہی دودھ چون کی اجازت دے دے۔ مائی کہنے لگی بکری بڑے دنوں تو بیمار ہے دودھ نہیں دیندی۔ آقا فرماتے نے سانو اجازت دے دے، کہنے لگی میں کہہ رہی ہوں دودھ نہیں دیندی۔ آقا فرماتے نے اجازت دے دے، اجازت دینا تینوں کی ہو جانا؟ مائی کہڑی چلو نہیں رکدے جاؤ چول۔ جگہ دے پیر علیہ السلام بکری دے کول آئے نے، او بکری جیڑی کئی مہینیاں تو بیمار تھی، جیڑی دودھ نہیں سی دیندی، جگہ دے پیر علیہ السلام نے آ کے بکری دے تھنا نو ہاتھ لایا تے آقا پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم۔
बकरी के थना नूं हथ लाया, बकरी दुद्धों दुध हो जाती है। आका फरमाते ने कोई बर्तन लैके आओ, माई छोटी जी कोली जी लैके आई कि खिचिया खुचिया कोई धार निकल आई होएगी, उस कोली भी दुध ना भर गई। आका फरमाते ने होर लैके आओ, एक छोटी जी गलासी लैके आई, वह भी दुध नाल भर जाती है। आका फरमाते ने होर लैके आओ, एक छोटी जी केजगी वो लैके आई, वह भी दुध नाल भर जाती है। आका फरमाते ने होर लैके आओ, एक बाल्टी लैके आई, वह भी दुध नाल। आका फरमाते ने होर लैके आओ, माई घर विच भजी फिरदी है। ये ते गोजरे की सील मार्केट ते है कोई नहीं सी कि जितों भज के बर्तन ले आउंदी। माई घर विच भजी फिरे, घर विच बर्तन लभदा नहीं, दुध सुकदा नहीं, बर्तन मुक जांदे ने, दुध सुकदा नहीं। ते आका अलैहि सलाम ने दुध चोया, सब तो पहले माई नूं दुध पिलाया, फिर गुलाम नूं दुध पिलाया, फिर मेरे सिद्दीक नूं दुध पिलाया, आखिर से मेरे आका ने आप पीता। मौला फरमाते ने करके मंजिल एक जगह से पहुंचे नबी हक्कानी। अल्लाह मेरे कायद के दानी शहीद रहमतुल्लाह दी कब्र से करोड़ा रहमतां नाज़िल फरमा दे। अपने अंदाज से कह गए करके मंजिल एक जगह से पहुंचे नबी हक्कानी। रस्ते ऊपर तंबू अंदर जिठियां एक जनानी। उम्मे माबद उस नाम बतावन कीमत कीन नमानी। घर विच बकरी बन्नी होई लागल दर्द रजानी। आका फरमाते ने है कुछ खामन पीवन कारण, ए माई है कुछ खामन पीवन कारण, चीज तेरे घर काई कुछ नाजर सदके जावा। माई ने अर्ज सुनाई इतना दुख होया जद फजलों खातर नबी रब्बान ने। घर विच भांडे है सन जितने, ए दुध न भर गए सारे। माई तरले लैंदी है, माई वास्ते पांदी है, आंदी है मेहमानों शाम तक ठहरो, मेरा खामद आएगा थोड़ी ज़ियारत करेगा। जगन पीर फरमाते ने माई असीं बड़ी दूर दी मंदिरां दे मुसाफिर हां, और करी सलाम उथों कूच कर जांदे ने। शाम दा वेला हुंदा वे, खामद आ जांदा वे, आके वेखदा वे रौनकां ही रौनकां ने, बरकतां ही बरकतां ने। कहन लगा ने अल्लाह वालिए घर विच बरकतां ही बरकतां ने। कौन आया सी? कहन लगी एक आया सी, बड़ा अल्लाह वाला आया सी। कहन लगा तो हुलिया ते दस। कहन लगी जदों बोलदा सी मोती रोलदा सी। हले लगता तुहाडे सीने ते नबी दी शान असल नहीं करन दी, तुहाडे दिल ते नबी दी शान असल नहीं करन दी। जदों बोलदा सी मोती लगता थक गए हो, तुसीं थक गए हो ना? गल खत्म कर देवां? मैं अपनी गल करके अपनी गल खत्म कर देवां। खत्म कर दे ना गल। जदों बोलदा सी मोती रोलदा सी, जदों चुप करके बहंदा सी दिल करदा सी असीं ओहदे वल वेंदे ही रहिए, ओ चुप करके बैठे ही रहे। खामद पता की आंदा बीवी नूं कहंदा ओदे नबी कपारी सी। अलामा साहब कह रहे सन कि शेर भी ज्यादा सुनाना है, कुरान भी ज्यादा सुनाना है। बीवी नूं कहंदा ओदे नबी कपारी सी, जिस दी खातिर इथे उम्र गुजारी सी। क्यों ना रोकी ओदी सोनी सवारी सी, करदा ज़ियारत मैं उस जग्गां दे पीर दी।
آقا علیہ السلام شان تے قرآن نہ سنا دیواں تانوں آ قرآن سنا دیاں تے اپنی گل مکا دیواں دنیا دے اندر بڑے بڑے پیر آئے نے بڑے بڑے جعلی نبی آئے نے جنہاں دیاں کرتوتاں نال اخبار پڑھے نے واہ آقا تیری عظمت تو قربان جاواں میرے پیر دی شان نال رب دا قرآن پڑھیا سبحان اللہ اللہ فرماندے نے یاسین سبحان اللہ اللہ جی کہ تسی سبحان اللہ کہنا اپنی گل میں ختم کر لگا انشاءاللہ یاسین اللہ شاہ عبد الغنی مرحوم رحمہ اللہ دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما دے رب العالمین دی قسم ہے قرآن پڑھنا انگ انگ نو جو اٹھنا کاموں کی رائے کرتے سن جتنے یزدانی شہید رحمہ اللہ جمعہ پڑھایا کرتے سن یزدانی شہید رحمہ اللہ تو پہلے وہ اتنے خطبہ ارشاد فرمایا کرتے سن انہوں تو بعد حضرت علامہ حبیب الرحمان یزدانی شہید میرے قائد رحمہ اللہ انہوں تو بعد وہ خطیب آئے انہوں دی شہادت تو بعد حضرت مولانا قاری حنیف الربانی صاحب وہ جگہ حالے تک خطیب نے اللہ انہوں دی عمر میں برکت فرما دے شاہ صاحب رحمہ اللہ کاموں کی جمعہ پڑھایا کرتے سن کاموں کی تو ایک ساڈے دوست سارے فیصلہ آباد تشریف لے آئے گل دس رہے سن کہن لگے کہ ایک دن کا وقت سارے جڑے فیصلہ آباد کے مسجد کے خطیب مولانا رفیق الرحمان صاحب انہوں کے رشتے دار نے وہ دس رہے سن کہن لگے کہ شاہ صاحب مسجد میں روزانہ قرآن پڑھیا کرتے سن قرآن پڑھتے سن تقریر موجود نے ہلے تک نیٹ سے بھی ہے نے بڑا پیارے انداز میں قرآن پڑھتے سن میں انشاءاللہ انہوں نے انداز سے قرآن پڑھا گا شیخ صاحب کا حکم ہے کہنے لگے قرآن پڑھتے سن پڑھدے ایک پرندہ چڑی اس موٹے تے آن کے بیٹھ جاندی ایک انہوں نے اس موٹے تے آن کے بیٹھ جاندی قرآن پڑھ کے جب فارغ ہو گئے کہنے لگے چلو پرندے اڑ جاؤ کل نو پھر آیا جی جنہ کا قرآن پرندے بھی سنیا کرتے سن جنہ کا قرآن مل صاحب انہوں بیدار کرو یار بیدار کرو کہ نہ مارو نا ذرا قرآن کس طرح پڑھنا یاسین القرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم کسی اقنا والشہا واللیل اذا سجا وما قلا وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى آمینہ علیہ السلام دی شان سے قرآن پڑھنا اگنا دنیا کے لوگوں اج دنیا کے اندر ماں بچیاں واسطے کھلونے لے کے آندی ہے بچے واسطے کپڑے لے کے آندی ہے بچہ چادر اتنے لینا وے بچہ اتنے واسکٹ لینا وے کپڑے پہنتا وے ٹوپی پہنتا وے ماں آندی ہے پترا تینوں ٹوپی بڑی پیاری لگتی ہے تینوں چادر بڑی پیاری لگتی ہے یہ تینوں اپر بڑی پیاری لگتی ہے یہ تینوں کپڑے بڑے پیارے لگتے ہیں میرے آقا علیہ السلام کا باپ سر سے کوئی نہیں میرے آقا علیہ السلام دی ماں سر سے کوئی نہیں اللہ نے جبریل نو کر دیتا وے اللہ فرماندے نے سونیا تو چادر لینا وے سانو تیری چادر اتنی چنگی لگدی اسی قرآن بنا کے تیرے تے نازل کر دیتا وے اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ فرماتے ہیں یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر في الناقور اللہ اعلان کرتے ہیں اللہ فرماتے ہیں والنجم
اذا ہوا. ہر ایسے سبحان اللہ کہنا جی میرے پیر کی شان سن کے. والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى. میرے پیغمبر نے سینے کا تذکرہ ہوتا ہے. اللہ فرماتے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک. سنا دیا تے گل مکا دیا. اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے. برفانا اللہ کا ذکر کا معنی کر رہے ہیں. اندر برفانا وعدہ ایک کیتا رحمان نے. نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے. نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے. نبیاں تو وکھرا شان پایا سلطان نے. کر کر وچ پہنچیا دیکھو نام سرکار دا نام محمد والا. درود پاک دی تھل پیدا ہو جاوے. نام محمد والا سال دے تھار دا نام محمد والا. اور چار چفیرے پئیاں سونے دیاں تمانی. مشرق مغرب شمال جنوب پاکستان ہے یا ہندوستان ہے افغانستان ہے یا انگلستان ہے چین ہے یا ایران ہے عراق ہے یا شام ہے امریکہ ہے یا جمیکا ہے. اور چار چپیرے پئیاں